ابتدا ہے رب جلیل دے بابرکت نام توں، جیہڑا دلاں دے بھید خوب جاندا ہے۔ ویکھن والیاں اکھاں، سنن والے کناں، تہانوں شفقت باری، میں صدقے میں واری دا سلام پہنچے۔ میرے چینل نوں ویکھن، سنن، لائک تے سبسکرائب کرن والے سارے میرے بھراواں نوں خوش آمدید۔ عزیزانِ من، سیانے آہندے بھئی 6 دے ویلا تے 1 دے چھٹی، تے جیہڑے دے چھٹی ہوئی، اودوں ڈھول اگے نچن لگ پیا۔ بھئی اگے 6 دے کیہڑا ویلنے چ بانہہ آئی ہوندی ہے۔ بندہ دسدا پیا سی بھئی میں نوکر رکھیا ہویا ہے، تے اوہ آہدا کم کار ایڈا کوئی نہیں کردا، تے بس ہڈ حرامیاں چوکھیاں تے حجتاں ڈھیر۔ تے جیہڑے دے کوئی چھٹی لبھ جاوے، اوہ تے بڑا راضی ہویا۔ تے آہ ملازم ہن، کوئی دکاناں ہٹیاں تے کم کرن والے منڈے نیں، تے اوہ کونی کم نال آہدے مخلص ہن، کوئی ذمہ داری نال کم نہ کیتا۔ آہ باہر بازاراں چ منڈے پھردے ہوندے نیں، منہ چ اوہناں پان رکھیا ہوندا۔ جے پچھیے بھئی کم کی کردے نیں، تے انج کر کے تھک سٹسن پان والی، تے وڈا بھائیا باہر ہوندا ہے۔ بھئی وڈا بھائیا تاں باہر ہوندا ہے، تے تسی جیہڑا ہے بازار تھکاں نال گندے کیتی کھڑے نیں۔ اوہ جیویں کوئی بندہ سی تے بیٹھا حقہ پیتی رکھدا۔ تے کسے پچھیا بھئی حقہ پیتی رکھنا تے ویہلا بیٹھا رہنا ہے، کم کار کونی؟ تے آکھیا کم ہی ہے، ہور کی ہے؟ تے اوہنے آکھیا بھئی کھانا کدوں ہے؟ آکھے گلاں دا کھٹیا کھانا۔